میرے ہاں اچ نہ لگدے ہن ہوٹھ گلاب تہاڈے، میثم دا چیتا ای کر لیا ہا، او میری جان شباب تہاڈے۔ اج آہدا ایں بھلن دی کوشش کر۔ ہائے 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 ہائے۔ واہ واہ، حکم جناب تہاڈے۔ تہاڈے۔ میں جاگدا ہوواں ذکر تہاڈے، میں سواں تاں خواب تہاڈے۔ تہاڈے۔ جی آ کھوکھر جی۔ میرے ساڈے روون نال کوئی اس مڑنے تے نہ نبھے ہوئے ویلے مڑدن۔ انجے روح گھبریندا اے اکھیاں چوں، انجے کملے اتھرو لڑدے۔ انجے کملے اتھرو لڑدے۔ باقی ہر شے زندگی اچ پوری ہے میثم۔ ہاں۔ ہک سکھ ہن جیہڑے تھڑدن، اسی کینوائیں دسیے ترٹے ہوئے دل دے، ساڈے ہاں اچ کنکرے پڑدے۔ کنکرے پڑدے۔ بھائی ساڈی ذات تے تہمتاں لاون لئی انجے ملک دے ذہن پئے کھپے۔ اللہ کیتا مگروں لے نہیں گئے بدنامیاں دے کل ٹھپے۔ ٹھپے۔ ساتھے کہیں دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ تھپے۔ اسی ڈٹھے ہوئے اپنے زور تے اٹھے ہاں، اساں کہیں دے ہتھ نہیں نہیں نپے۔ جی آکھو۔